پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج پوری دنیا میں جمہوریت کا عالمی دہاڑا منایا جا رہا ہے۔ ادھر ہی مقبوضہ جموں کشمیر 10 لاکھ بھارتی فوجیاں دے وحشیانہ معاشرے دی زد دے وچ ہے۔ ادھر بنیادی انسانی حقوق تے نال نال جمہوری حقوق بھی پامال کیتے جا رہے ہیں۔ کشمیر دے رہنے والوں کو نہ تو آزادی اظہار دا حق حاصل ہے اور نہ ہی سیاسی جدوجہد وچ ان دے واسطے کوئی جگہ باقی ہے۔ جمہوریت کا عالمی دہاڑا بھارت سن اپنی فوجی طاقت تے بلبوتے دے اوتے کشمیری عوام دے حق خود ارادیت دے مطالبے کو دبا کے اپنے آپ کو بے بنیاد جمہوریت ثابت کیتا ہے۔ بھارت سن کشمیری عوام کو اپنے سیاسی مستقبل تے انتخابات تے جمہوری حق تے لگاتار انکار کر کے اپنے آپ کو جھوٹی جمہوریت ثابت کیتا ہے۔ جمہوریت کا عالمی دہاڑا مقبوضہ جموں کشمیر وچ بھارت کا نام نیاد جمہوری دعویٰ مکمل طور دے اوتے بے نقاب ہو گیا ہے۔ کشمیری عوام دے بنیادی انسانی حقوق دی پامالیاں سن بھارت دی نام نیاد سب دے بڑی جمہوریت کا چہرہ پوری دنیا دے سامنے فاش کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے قتل گاواں وچ بھارت دی نام نیاد جمہوریت دی موت ہر دیہڑے دی بنیاد دے اوتے نظر آ رہی ہے۔ مودی طاقت تے زور دے اوتے کشمیری عوام دے حق خود ارادیت دی خواہش اور مطالبے کو دبا نہیں سکدا۔ اقوام متحدہ کشمیری عوام دے حق خود ارادیت دے حوالے تھی اپنی ذمہ داریاں پوری کرے۔ جمہوریت کا عالمی دہاڑا یاد دلائدا ہے کہ دنیا دے اندر انصاف پسند لوگ بھارت کی طرف تے معاشرے وچ رکھے گئے کشمیری عوام دے واسطے اٹھ کھڑے ہون، جنہاں دے ساہ لینے دے اوتے بھی بھارت سن پابندیاں لا رکھیاں ہیں۔ یہ مودی دے بھارت تے اصل حقیقت کو سیاڑنے دا وقت ہے۔ گفستائی ہندو بنیاد پرست ریاست کی طرف بڑی تیزی دے نال اگے بڑھ رہا ہے۔ اس ہندو بنیاد پرستی کو اگر روکیا نہ گیا تو معصوم انساناں دا خون پانی دی طرح بھارت ڈول سی، جس نے بعد کافی افسوس کے علاوہ اور کچھ حاصل نہیں ہو سکتا۔ مقبوضہ جموں کشمیر بھارت کی نام نیاد جمہوریت کے اوتے ایک بدنما داغ ہے جس کو کسی بھی صورت وچ دھویا نہیں جا سکتا۔ کشمیر دے رہنے والوں کو اقوام متحدہ دی منظور کیتیاں گئیاں قرارداداں دے مطابق حق خود ارادیت دا مطالبہ کرنے دی وجہ تھی خاک اور خون دے وچ نوالیا جاندا ہے اور دنیا ٹس تے مس نہیں ہو رہی۔